زنانیاں دا کم تے ہانڈی روٹی پکانا اے یا فیر بچے پالنا تے اپنے مرد دی خدمت کرنا۔ فیر کی ہو گیا جو اوہناں چار جماعتاں پڑھ لئیاں؟ جے زنانیاں مرداں نال رل کے نوکری کرن لگ گئیاں تے گھر دا کم کون کرے گا؟ ایہہ اوہ سوال اے جیہدا جواب نوکری کرن آلی ہر عورت نوں دینا پیندا اے۔ اسیں لوکاں توں پچھیا کہ کی زنانی نوں نوکری کرنی چاہیدی اے؟ میرے نزدیک تو شاید لڑکیوں کو کرنی چاہیے جاب، کیونکہ لڑکیوں کے لیے یہ چیز مسٹ ہو گئی ہے اب اس دور میں۔ اوہناں دے حالات ٹھیک نیں تے اوہناں نوں ضرور نوکری کرنی چاہیدی اے، اس لئی کہ اپنا آپ وی چنگا لگدا اے نوکری کرن والیاں بیبیاں نوں، اور فیر گھر دی سپورٹ we ہوندی اے، اوہناں دے بچے وی بہتر نگہداشت دے وچ رہندے نیں۔ لیکن گھر نوں نیگلیکٹ کردے ہویاں صرف اس تڑ تے کہ نہیں جی، میں زنانی آں، پڑھی لکھی آں، میں تے نوکری کرنی کرنی اے، ایہہ غلط گل اے۔ کرنی چاہیدی اے، لیکن اوہناں واسطے ہے تاں مشکل۔ مشکل تاں اوہناں نوں پیش آندی اے، لیکن اکنامکس دے حوالے نال، لوکاں دے ریزیڈنشل لیول انکریز ہون دے حوالے نال اوہناں نوں چاہیدی اے کہ نوکری جیہڑی اے نا مسٹ اے، فنانس جیہڑا اوہناں دا انکریز کرے۔ نہیں کرنی چاہیدی، گھر دے کم کرن تے زیادہ اچھا اے۔ معاشی لحاظ نال یا اپنے خاندان نوں سپورٹ کرن واسطے آنا چاہندیاں واں معاشرے دے وچ ملازمت کرن واسطے، تے اوہناں نوں ضرور ملازمت کرنی چاہیدی اے۔ لیکن ایسا نہ ہووے کہ اوہ صرف اپنے شوق دی وجہ دے نال یا اپنے گھر نوں ڈسٹرب کر کے تے ملازمت کرن واسطے آ جان۔ خواتین جاب کرن گے، اوہناں نوں پتہ لگے گا کہ بندے کیہڑیاں مشکلات کیویں ہینڈل کردے نیں، اس لئی اوہناں نوں وی پتہ چلے گا، اوہ آسانی نال اپنے مرد دی جیہڑی مجبوریاں ہے، اوہناں دی مشکلات آسانی نال سمجھ سکدے نیں۔ ڈیفینیٹلی کرنی چاہیدی اے، کیونکہ ساڈی آبادی دا تقریباً کوئی 50% ہاف جیہڑا اے اوہ خواتین تے اوہناں دی آبادی اے، اور اک بہت بڑے حصے نوں اسیں اگر کم توں دور لے جاواں گے تاں ساڈے لئی نہ صرف فنانشل مسئلہ پیدا کرے گا، بلکہ جیہڑے معاشی مسائل نیں اوہ وی جنم لین گے۔ میں تاں دوہاں دے حق چ ہاں، عورت دے وی تے مرد وی۔ جیویں گڈی دے دو پہیے ہوندے نیں، ایویں ہی عورت تے مرد دی تے وجہ کول گھر چلدا اے۔ اگر اج کل تے مہنگائی دا زمانہ اے، جے تسیں دوویں نہ کماسن، گھر کوئی نہ چلسی۔ زنانیاں نوں بالکل نہیں کرنی چاہیدی، کیونکہ حالات ہے نہیں ملک دے۔ ہن گھر دے کم کم کرنے چاہیدے، خدمت کرنی چاہیدی والدین دی، ملازمت نہیں کرنی چاہیدی۔ جیہڑی جاب دے وچ عورت اے، اس دے نالوں جیہڑی ہاؤس وائف اے نا، اوہ زیادہ ساڈے نالوں بہتر اے، کیونکہ اس نوں گھر دے وچ اتنا کجھ مل وی جاندا اے، اوہنوں دھکے وی نہیں کھاونے پیندے اور اوہ ساڈے نالوں اک بہتر زندگی گزار رہی اے۔ ڈیفینیٹلی زنانیاں نوں ملازمت کرنی چاہیدی اے۔ اگر اوہ کرن گیاں تے اوہ اپنے گھر دی وی زیادہ بہتر طریقے نال سپورٹ کر سکن گیاں، اپنے ہسبینڈ نوں وی، اپنے بچیاں دی وی زیادہ بہتر طریقے نال پرورش کر سکن گیاں۔ ہاں، اگر ضرورت ہو تو، ورنہ ایز اے ہاؤس وائف زیادہ اچھا آپشن ہے، ورنہ اگر ضرورت نہیں ہے تو نہیں کرنی چاہیے۔ نہیں، اوہدی وجہ کہ اوہ اپنے گھر دا کم سکھن، ہانڈی روٹی پکاؤن، کی کہندے، اپنا ہانڈی روٹی پکاؤن، کم سکھن گھر دا، سلائی دا کوئی کم سکھن۔ کل نوں اوہناں دی شادی ہووے، بال بچہ ہووے، آؤن والے وقت دا بال بچیاں دا مستقبل۔